الحمد لله الحمد لله وحده وكفى والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. وقال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی
اور جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں، جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں، تو قمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی۔ لاکھوں سلام اس آقا پر، بت لاکھوں جس نے توڑ دیے، لاکھوں سلام اس آقا پر، بت لاکھوں جس نے توڑ دیے، انسانوں کو دیا پیغام سکون، طوفانوں کے رخ موڑ دیے۔ یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم، هو الحبیب الذی ترجى شفاعته لكل حول من الاحوال مقتحم۔ سارے حضرات ایک دفعہ محبت دے نال، ذوق اور شوق دے نال نماز والا درود شریف پڑھ لو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ میرے انتہائی قابل صد احترام معزز علماء کرام اور نہایت ہی محترم بزرگوں، دوستوں، نوجوان بھائیوں، عزیز بچوں، اور اگر میری گل سن رہیاں نے تو میری باپردہ باعفت مسلمان ماؤں، بہنوں، بیٹیوں، اللہ تبارک و تعالی مالک کائنات، خالق ارض و سماء عظیم احسان ہے، جس رب ذوالجلال نے آج پہلی مرتبہ تھوڑی اس مسجد بلال شملہ والی علاقہ تھمے والی دے اندر برادر محترم مولانا عقیل فاروق صاحب دی وساطت نال بھائی لیاقت صاحب، استاد عنایت اللہ صاحب اور دیگر انہاں دے سب ساتھیاں دی محبت بری دعوت، اور پروردگار عالم نے اپنی توفیق دے نال مینوں بھی حاضری دا موقع عطا فرمایا۔ تساں نیک لوگ بھی رات دے اس وقت دے اندر دور دراز تو دین دی محبت لے کے آئے ہو۔ دعا ہے پروردگار عالم تہاڈا میرا سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اور آج دے اس مبارک پروگرام نو اللہ تہاڈے میرے واسطے ذریعہ نجات بنائے۔ محبت دے نال کہہ دو آمین۔ کدائیں علماء دن آمین آہستہ آکھی کرو، لیکن وہ ہور جائے ایسا مجمع ہوئے، اس مجمع دے اندر اگر آمین اچھا آکسو، ادھر علماء کرام تشریف فرمائیں انشاءاللہ تو انہوں منع نہ کرے سن،
محبت نال کہہ دو آمین۔ قابل احترام بزرگوں اور دوستو، ربیع الاول دا مہینہ ہے۔ کیڑا مہینہ بھائی؟ ربیع الاول دا میں پوری کوشش کرے سا انشاءاللہ میں تو اپنی زبان دے اندر ساری گفتگو سناواں اور کوئی ایسی گل نہ کراں جنہی توڑے اتوں لنگ کے تے کرے ہو سفر کر جائے۔ کوشش کراں گا ایسی گل کراں جنہی توڑی سمجھ دے اندر آئے، اور پھر رب تو دعا کراں گا کہ رب کائنات سنن تو بعد سمجھن تو بعد اللہ اساں سارے انو اپنے دین دیاں سچیاں گلاں دے ہوتے عمل کرن دی بھی توفیق نصیب فرمائے۔ ایک دفعہ سارے سنگی محبت نال درود شریف پڑھو، اللہم صلی علی سیدنا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ۔ مینوں پورا یقین ہے انشاءاللہ تساں جڑے حضرات بیٹھے ہو تواڈے وچوں کوئی بندہ ایسا نہیں جس درود شریف نہ پڑھیا ہو سی۔ سارے نے درود شریف پڑھیا نا بھی ماشاءاللہ۔ جنہ درود شریف پڑھیا تھوڑا جے میرے قریب آ جان، جنہیں میرے سنگی دیواراں نال ٹیکا لا کے بیٹھیں، اگر کوئی بندہ معذور ہے بڈھا ہے انہوں اجازت ہے او ٹیک لا کے بوے اودی مرضی اجڑے طریقے نال بوے، اودے واسطے اللہ نے رخصت دیتی ہے، اسی کوئی پابندی لا سکدے نہیں ہاں۔ بندہ بیمار ہوئے بڈھا ہوئے یارو دیوار دی ٹیک لاوے کوئی گل نہیں، لیکن بندہ ماشاءاللہ جوان ہوئے صحت مند ہوئے تے ہونے لا دیواراں دیاں ٹیکاں تے آ جائے پھر مزہ نہیں آندا۔ اس واسطے تھوڑا جا اگے ہو کے بو اور ذوق دے نال محبت دے نال توجہ دے نال بو تاکہ میں تانوں اپنی گل آسانی دے نال سمجھا سکاں۔ اللہ تعالیٰ تساں سارے ساتھیاں نو جزائے خیر عطا فرمائے۔ میرے قابل احترام بزرگوں اور دوستو، جویں بارشاں روز نہیں ہوندیاں انجے ہار ایسے رحمتاں والے پروگرام بھی روز نہیں ہوندے۔ علماء موجود نے، تساں علماء تو سنیا ہوئے گا جس محفل دے اندر اللہ دا ذکر ہوئے، اللہ دے نبی دی تعریف ہوئے، اتھے اللہ دیاں رحمتاں برسدیاں نے، اللہ دیاں رحمتاں برسدیاں نے، اور میں نو پورا یقین ہے انشاءاللہ تواڈی اس محفل تے اللہ دیاں رحمتاں برس رہیاں ہون گیاں۔ آج اگر تسی واپس جاؤ خالی جھولیاں لے کے آئیو، اللہ دی رحمت دے نال اپنیاں جھولیاں بھر کے واپس جاؤ، اور پروردگار عالم روز محشر اپنے نبی دی تعریف سنن دی وجہ نال، اپنے احکامات سنن دی وجہ نال، قرآن اپنے نبی دا فرمان سنن دی برکت نال، روز محشر اللہ اساں ساریاں نو اپنے نبی دے جھنڈے تلے جگہ نصیب فرما دے۔ دوستو بڑی خوش نصیبی دی بات ہے، دعا کرو روز محشر اللہ اساں ساریاں نو اپنے نبی دی شفاعت دا مستحق بنائے۔ قابل احترام دوستو، میں عرض کر رہا ہوں ربیع الاول دا مہینہ ہے۔ کیڑا مہینہ بھائی؟ ربیع الاول دا مہینہ، اور تسی سارے جان دے ہو اس ربیع الاول دے مہینے دی نسبت ہے سادے نبی نال۔ ربیع الاول دے مہینے دی نسبت ہے آمنہ دے لال دے نال، عبداللہ دے چند دے نال، مکے دے در یتیم دے نال، امام الانبیاء دے نال، سید الکونین دے نال، کہ اس مہینے دے اندر اللہ دے محبوب دنیا دے اندر تشریف لے کے آئے۔ سادہ اہل سنت والجماعت دا عقیدہ، ایمان اور نظریہ ہے کہ حضور دا آنا مبارک۔ آکھو حضور دا آنا مبارک، میرے پیغمبر دا دنیا تے تشریف لے آنا مبارک، حضور دا پیدا ہونا مبارک۔ سادہ ایمان عقیدہ تے نظریہ ہے میرے نبی دی ذات بڑی مبارک ہے۔ دوستو یقین کرو اگر میں آنکھاں تے حق بجانے با کہ آسمان نو بلندیاں ملیاں سونے نبی دی برکت نال، زمین نو وجود ملیا سونے نبی دی برکت نال، پھلاں دے اندر خوشبو آئی سادے نبی دے پسینے دی برکت نال، اگر توانو تے مینو انسانیت ملی تا آمنہ دے لال دی برکت نال۔ جس وقت میرے آقا اس دنیا دے اندر تشریف لے کے آئے نے نا، اس معاشرے دے اندر
شکلوں انسان ہان لیکن انہاں انسانہ دے اندر انسانیت نظر نہیں آندی. حضور نے اس معاشرے دے اندر آکے انہاں بگڑیا ہویا انسانہ نو اللہ دا بندہ بنایا. میرے قابل احترام بزرگوں اور دوستو تو میں عرض کر رہا ہوں اس ربیع الاول دے مہینے دے نال حضور دی نسبت ہے کہ پیارے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اس ربیع الاول دے مہینے دے اندر دنیا دے اندر تشریف لے کے آئے. لیکن میں قربان جاواں اپنے نبی دی عظمت تو قربان جاواں اپنے نبی دے شان تو قربان جاواں اپنے نبی دے مقام مرتبے تو لوگوں میرے نبی آئے تا ربیع الاول دے مہینے دے اندر لیکن اللہ نے ساڑھے نبی دے تذکرے ادو دے شروع فرمائے نے جدو رب کائنات نے کائنات دی کوئی شے بھی نہیں بڑھائی. اس زمین دا وجود کوئی نہیں آسمان دا وجود کوئی نہیں چند سورج تے ستاریاں دا وجود کوئی نہیں دریاواں دیاں روانیاں کوئی نہیں روئے زمین تے کوئی انسان نہیں حتیٰ کہ ساری انسانیت دے باپ حضرت آدم علیہ السلام بھی حالے دنیا دے اندر نہیں آئے اس تو پہلے اللہ نے اپنے محبوب دے تذکرے شروع فرما دیتے سن. دنیا دا اصول ہے جڑے ویلے کوئی بندہ دنیا دے اندر آوے او دیاں گلاں او دے دنیا دے اندر آن تو بعد شروع ہو دیاں نے یار فلاں بندہ بڑا سونا ہے فلاں بندہ بڑا چنگا ہے او دے اخلاق بڑے اچھے نے او دی سیرت صورت تے کردار بڑا اچھا ہے. لیکن ساڑھے نبی دی عظمت دا کیا کہنا رب نے ہلے کوئی شے نہیں بنائی اس تو پہلے میرے رب نے اپنے محبوب دے تذکرے شروع فرمائے نے. آج شملہ والی دے اندر مسجد بلال دے اندر بھائی لیاقت صاحب نے استاد عنایت اللہ صاحب نے پروگرام منعقد کیتا. اس پروگرام دے اندر سونے نبی دا تذکرہ ہوئے گا سونے نبی دی شان عظمت مقام مرتبہ نبی دے آن دا مقصد اے چیزاں بیان ہونگیاں. قربان جاواں دوستو ایک ایسی محفل میرے رب نے بھی منعقد فرمائی ہے ایک جلسہ ایک پروگرام ایک کانفرنس میرے رب نے عالم ارواح دے اندر بلائیے. لوگوں آج دا پروگرام فرش زمین تے ہے میرے رب نے پروگرام بلایا عرش برین تے. اور دوستو آج دے پروگرام دے اندر سنن والے عام لوگ نے اس پروگرام دے اندر سنن والے خاص لوگ سن. کیوں خاص سن؟ انہاں نو رب نے اپنا نبی بنایا. رب کائنات نے اپنے سارے نبیاں نو عالم ارواح دے اندر جمع فرمایا اور اس کانفرنس دے اندر خطاب کرن والا خود میرا خدا ہے. خطاب سنن والے انبیاء نے اور جس ہستی نو موضوع سخن بنایا گیا جدی شان جدی عظمت جدا مقام تے مرتبہ بیان کیتا گیا اس ہستی دا نام نامی اسم گرامی ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. اور اس ساری رویداد ساری کانفرنس دا خلاصہ اللہ نے قرآن کریم کے اندر بیان فرمایا. فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ پروردگار عالم فرما رہے نے لوگوں میں اپنے نبیاں نو جمع فرمایا عالم ارواح دے اندر. عالم ارواح دے اندر رب کائنات نے جناب آدم علیہ السلام تو لے کے اپنے آخری نبی تک سارے نبیاں دیاں روحانوں جمع فرما لیا. اور رب کائنات نے اپنے نبیاں دیاں روحانوں جمع فرما کے اعلان فرمایا
او میرے نبیو میں تواڈے کول ایک وعدہ لینا چاہنا وا پیارے اللہ کیڑے وعدے واسطے سانو بلایا گیا ہے اللہ آج کس مقصد واسطے سانو جمع کیتا گیا ہے آج کیڑا پروگرام ہے رب کائنات نے فرمایا آؤ میں اعلان کردہ میرے نبیو میں تانوں نبوت عطا کرانگا میں تانوں کتاب و حکمت عطا کرانگا لما آتیتکم من کتاب و حکمت اے میرے نبیو اے میرے آدم اے میرے نوح اے میرے ابراہیم اے میرے اسماعیل میرے یعقوب میرے اسحاق اے میرے موسیٰ میرے عیسیٰ پیغمبر میرے سارے نبیوں ایک وقت آئے گا اس وقت دے اندر میں تواڈے سر تے نبوت تاج سجاواں گا نبوت تاج سجا کے تانوں اپنا نبی بنا کے تانوں اپنا پیغمبر بنا کے میں دنیا دے اندر مبعوث کر دیواں گا لما آتیتکم من کتاب و حکمت میں تانوں کتاب و حکمت عطا کر دیواں گا میں تانوں اپنا پیغام دے دیواں گا فرمایا میرا پیغام لے کے تساں دنیا دے اندر چلے جاؤ گے لوگانوں میرا پیغام سناؤ گے اور فرمایا جس ویلے تواڈا نمبر ختم ہو جائے گا ساریاں تو بعد میرا ایک محبوب آئے گا ثم جاءکم رسول فرمایا تساں ساریاں تو بعد میں اپنے محبوب نو بھیجاں گا میرا محبوب آئے گا اودے سر تے ختم نبوت دا تاج ہوئے گا ختم نبوت دا تاج پا کے آخری نبی بن کے جس ویلے میرا سونا آئے گا فرمایا میرے نبی ہو اس نبی نے جس ویلے دنیا دے اندر آنا ہے مصدق لما معکم فرمایا اس نے آکے تواڈی تصدیق کرنی ہے فرمایا انہیں آکے تواڈی نبوت دی بھی تصدیق کرنی ہے تواڈیاں کتاباں دی بھی تصدیق کرنی ہے اے میرے نبیو میرا آخری محبوب آئے گا کیسا منظر ہوئے گا لوگوں جس ویلے اللہ نے اپنے محبوب دا تذکرہ فرمایا ہوئے گا نبی بھی سوچ دے ہونگے اے ہنتے سارے نبی شان والے ہنتے سارے نبی مقام والے مرتبے والے تے عزت والے اس واسطے کہ مسلمانہ دا عقیدہ ہے مسلمانہ دا نظریہ ہے اللہ نے جتنے بھی نبی بنائے نے میرے رب نے سارے نبیانوں چن چن کے بنایا ہے سارے نبیانوں اللہ نے چن چن کے بنایا ہے لیکن میں قربان جاواں لوگو جس ویلے واری آئیے آمنہ دے لال دی واری آئیے عبداللہ دے چن دی واری آئیے مکے دے در یتیم دی واری آئیے میرے تے تواڈے نبی دی اللہ نے اور سارے انو چن کے بنایا انہاں چنیا ہویا دے وچوں اللہ نے اپنے محبوب نو چن لیا ہے میرے قابل تیرا بزرگوں تے دوستو اللہ والا دینا نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے وہ دنیا میں خدا کا آخری لے کر پیام آئے پیارے آقا امام الانبیاء سید القونین تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم آپ دی نبوت آپ دی رسالت نو رب کائنات بیان فرما رہے ہیں
فرمایا میرے نبیو میرے رسولو تواڈے تو بعد میرے محبوب نے آنا ہے ثم جاءکم رسول مصدق لما معکم فرمایا میرا نبی تواڈی تصدیق کرے گا لتؤمنن به ولتنصرن اے میرے نبیو ہن تواڈے ذمہ بھی میں کم لا رہا ہاں تواڈا بھی کم ہوئے گا میرے نبی دی نبوت ایمان لے کے آنا میرے نبی دی نصرت کرنا قال اقررتم واخذتم على ذلكم اسری اے میرے نبیو جڑا پیغام میں تنو دے دیتا ہے جڑیاں گلاں میں تنو دس دیتیاں نے انہاں دے مطابق تساں اقرار کر دیو سارے نبی کہن لگے پیارے اللہ قالوا اقررنا اللہ سی وعدہ کر دیاں اقرار کر دیاں اے اللہ سا تیرے نبی دے تذکرے بھی کرانگے اللہ تیرے نبی دیاں عظمتاں بھی بیان کرانگے اللہ تیرے نبی دی نبوت ایمان بھی لے کے آوانگے رب کائنات نے فرمایا قال فاشهدوا وانا معكم من الشاہدین میرے نبیو تساں ہی گواہ بن جاؤ میں بھی گواہ بن رہا ہوں کہ محبوب دو عالم میرا پیارا پیغمبر جس ویلے آئے گا فرمایا وہ تہاڈی تصدیق کرے گا تہاڈیاں کتاباں دی تصدیق کرے گا لیکن میرے نبیو او دی شان تے او دی عظمت او دا مقام تے مرتبہ تساں بھی بیان کرنا ہے ہر نبی نے جتھے اپنی نبوت دا اعلان فرمایا ہے دوستو ساڈے نبی دے تذکرے بھی ہر نبی نے فرمائے نے میں قربان جاواں لوگو پھر ربیع الاول دا مہینہ آ گیا جس ربیع الاول دے مہینے دے اندر پروردگار عالم نے اپنے محبوب نو بھیجیا اس ربیع الاول دے مہینے دے اندر رب کائنات نے ختم نبوت تا تاج پوا کے اپنے محبوب نو دنیا دے اندر بھیجیا قربان جاواں دوستو ساڈا عقیدہ ایمان تے نظریہ ہے میرے آقا دنیا دے اندر آئے نے اللہ نے اپنے محبوب نو ایسا بنایا اے جیا سونا بھی کوئی نہیں ایسے جمال والا بھی کوئی نہیں اور ایسے کمال والا بھی دنیا دے اندر ہو کوئی نہیں حضرت آمنہ فرماندیاں نے لوگو میں اپنے بچے دے کمالات ایسے دیکھے نے میں اپنے بچے دے ایسے مشاہدے کیتے نے حالے میرا لخت جگر میرا نور نظر دنیا تے نہیں آیا میرے پیٹ دے اندر حضرت آمنہ فرماندیاں نے میں کیسے کیسے نظارے ویکھے نے جس ویلے بچے ماما دے پیٹ دے اندر ہونے عورتاں نو بڑیاں تکلیفاں ہوندیاں نے رات نو سوندیاں نے ڈراونے خواب آندے نے دن نو چلدیاں نے تکلیفاں ہوندیاں نے حضرت آمنہ فرماندیاں نے لوگو جس ویلے میرا لخت جگر میرا نور نظر میرے پیٹ دے اندر آیا سونے نے 9 مہینے میرے پیٹ دے اندر گزارے نے حضرت آمنہ فرماندیاں نے کوئی دن ایسا نہیں جس دن دے اندر میں آمنہ نو کوئی تکلیف ہوئی ہوئے پھر سیدہ فرماندیاں نے رات نو سوندی سا مینوں سپ نظر نہ دے مینوں ڈراونے خواب نظر نہ دے کدی حضرت آدم دی زیارت ہوندی ہے کدی حضرت نوح دی زیارت ہوندی ہے کدی حضرت ابراہیم دی زیارت ہوندی ہے کدی حضرت آسیہ دے نال ملاقات ہوندی ہے کدی حضرت مریم دے نال ملاقات ہوندی ہے اور حضرت آمنہ
आमना फरमा दिया ने लोगो ऐसे ऐसे मंजर भी दुनिया वालिया ने वेखे ने मेरा लखते जिगर मेरा नूरे नजर मेरे पेट दे अंदर अल्लाह ने जमाने दिया औरतां एदियां बरकतां विखाइयां ने फरमांदियां ने उस वेले अरब दा रिवाज आई औरतां पानी भरन वास्ते कुइयां ते जांदियां होंदियां सन और रस्सियां लेके डोल लेके ओ जनाबे वाला खूह दे अंदर सुट के उतों पानी खिंच के ले आंदियां सन हजरत आमना फरमांदियां ने लोगो मैं जिस वेले कुइयां ते जांदी सा मैनू रस्सियां नान सुटनियां पौंदियां इस सोने नबी दी बरकत नाल मैं जदों कुइयां ते पहुंचदी सा पानी गहराइयां चों उत्ते आके मैं आमना दे कदम चुम लैंदा सी और शायर ने इन्हों अपने अंदाज से बयान फरमाया कि पानी के नारे नाला जांदा जद मैं खूते खड़ दी पानी के नारे नाला जांदा जद मैं खूते खड़ दी भर लैंदी सी डोल मैं अपना बरकत चन दिल भर दी भर लैंदी सी डोल मैं अपना बरकत चन दिल भर दी हजरत आमना फरमांदियां ने लोगो औरतां इंतजार कर दिया होंदियां सन आमना आएगी और आमना जदों पानी भरेगी असी भी पानी भर लवांगी हजरत आमना फरमांदियां ने लोगो फिर जिस वक्त मेरा लखते जिगर मेरा नूरे नजर दुनिया दे अंदर आ रहा है हजरत आमना फरमांदियां ने गरीबी दाल में और मेरे घर दी कैफियत है मेरे कोल तेल जोगे पैसे कोई नहीं मैं तेल लेके दीवा बाल लावा मैं रोशनी कर लावा मैं परेशान हो के आदिया या अल्लाह ऐ काश मैं बेवा ना हुआ अल्लाह मेरा खामिन जिंदा होवेया आज मैं भी रोशनियां कर लवा मेरे कमरे दे अंदर ते रोशनी दा इंतजाम कोई नहीं फितरत मुस्करा के कह रही है आमना तेनू की पता है तू अपने कमरे दियां रोशनियां मंगदी पई है जेड़ा अल्लाह तेनू लाल दे रहा है अल्लाह जेड़ा तेनू लखते जिगर दे रहा है इनू अल्लाह ने ऐसा सिराजे मुनीर बनाया है आमना तू अपने कमरे दियां गल्लां करदी है जिस वेले तेरा लाल आएगा तेरा कमरा नहीं सिर्फ मक्का नहीं इदी वजह नाल ते अल्लाह सारी कायनात नू मुनव्वर कर देवेगा शान मोहम्मद मुस्तफा जिंदाबाद शान मोहम्मद मुस्तफा मौला सुभान अली फारूकी साहब मेरे काबिल एहतराम बुजुर्गों और दोस्तों मेरे आका इमामुल अंबिया सैयदुल कौनैन ताजदार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ लेके आ रहे हैं सैयदा आमना फरमादियां ने मेरा लखते जिगर मेरा नूरे नजर दुनिया दे अंदर आ गया हजरत आमना फरमादियां ने मैं देखिया अपने लखते जिगर नू मेरा नूरे नजर आंदे आई जमीन ते सर रख के अपने मासूम लबां नू हिला रहा है मैं परेशान होई या अल्लाह किदाई मेरे बच्चे नू सर्दी ते नहीं लग गई मैं वेखिया अपनी पेशानी अपना मत्था जमीन ते रखिया होया है और लब हरकत करदे पे ने हजरत आमना कहंदियां ने मैं अपने लखते जिगर नू उठाया अपने सीने दे नाल लाया मेरे लखते जिगर दे मासूम लबां दे विचों आवाज आंदी पई है सुबहाना रब्बियल आला सुबहान रब्बियल आला सुबहान रब्बियल आला जनाबे वाला मेरे आका
آندیاں ہی اپنے رب دیاں تعریفاں بیان کر دے پہنے اللہ دی حمد و ثنا بیان فرما رہے نے گویا اپنی امت نو تعلیم دے رہے نے میرے امتیو میرے آن دا مقصد ہی ہوئے میں اسی واسطے آیا ہاں میں تانوں جہالت دیاں تاریکیاں چوں کڈ کے اللہ دے در تے جھکان آیا ہاں میں تانوں اللہ دا بندہ بنان آیا ہاں اور تانوں ایک گل دسن آیا ہاں جدوں بھی منگنا ہوئے کہندے کول منگو حضور نے کہندے کول منگیا اللہ دے محبوب پیغمبر آندے آئیں سر سجدے دے اندر رکھ کے اپنے رب تو التجاوا کر دے پہنے اے پیارے اللہ میں اپنی امت نو تعلیم دے رہا ہوں جدوں بھی منگنا ہوئے اللہ کو منگنا ہے سر جھکانا ہوئے اللہ دے اگوں سر جھکانا ہے اور میرے نبی نے ایسی پیاری تعلیم دیتی ہے لوگوں جدا سر اللہ دے اگے جھک گیا اللہ نے ہمیشہ واسطے وہ دے سر نو بلند کر دیتا ہے اور دوستا اللہ دے نبیاں دا بھی ہو پیغام ہے نبی دے صحابہ دا بھی ہو پیغام ہے اور اللہ دے ولیاں نے بھی ہو درس دیتا ہے میرے قابل احترام بزرگوں اور دوستوں میں پڑھ رہا سا ایک جگہ تے گولڈا شریف والے پیر نے جناب پیر نصیر الدین شاہ صاحب اتنا بہترین پیغام اپنے مریدہ نو دے کے جا رہے نے حضرت پیر صاحب نے بڑا سنا ہے کلام لکھیا اور دے اندر میسج دیتا کی میسج دے رہے نے وہ میسج جڑا آمنہ دے لال نے توانوں تے منوں دیتا ہے پیر صاحب لکھ دینے کس سے مانگے کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے پیر نصیر الدین شاہ صاحب بڑا پیارا کلام کس سے مانگے کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے کون مقبول ہے کون مردود ہے بے خبر کیا خبر تجھ کو کیا کون ہے حضرت پیر صاحب فرمانے نے وہ لوگوں جدوں ہی منگنا ہوئے کہندے سامنے اپنی جھولی پھیلانی ہے کہندے سامنے اللہ دے سامنے ایو دس پیارے نبی نے سنایا میرے قابل احترام بزرگوں اور دوستوں میں عرض کر رہا سا حضرت آمنہ میرے آقا دی والدہ محترمہ نے حضور دی اماں جان نے پیارے نبی دنیا تے تشریف لے کے آ گئے اماں آمنہ دی جھولی آباد ہو گئی ہے حضرت آمنہ دی گود آباد ہو گئی ہے حضرت آمنہ فرماندیاں نے لوگوں میں جس ویلے اپنے سونے دا چہرہ ویکھ دیاں مینوں انج لگدا ہے اللہ ایو جیا کائنات دے اندر تو ہور کوئی نہیں بنایا حضرت حلیمہ ویکھ دیاں نے آپ بھی کہندیاں نے لوگوں سونے محمد دا ثانی اللہ نے کائنات دے اندر ہور کوئی نہیں بنایا تہاڈا تے میرا بھی ایہو عقیدہ ہے تہاڈا تے میرا بھی ایہو نظریہ ہے ساڈے نبی جیا رب نے ہور کوئی نہیں بنایا مزمل مدثر تے پھلاں دا سہرا مزمل مدثر تے پھلاں دا سہرا سب تو بد کے بنایا محمد دا چہرہ سب تو بد کے بنایا محمد دا چہرہ تے حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا اتنا خوبصورت اتنے حسن و جمال والا اتنے شان والا اتنے صفات والا نبی اللہ نے دنیا دے اندر بھیج دیتا ہے
میرے قابل احترام بزرگوں تے دوستو، حضرت آمنہ فرماندیاں نے میرا سونا لال آ گیا، میرا لخت جگر آ گیا، ساری دنیا کے لیے اے ہو جیا رب نے اور کوئی نہیں بنایا، لیکن میں جدوں ویکھ دیاں مینوں سونے دے سر تے یتیمی نظر آندی ہے، مینوں سونا یتیم نظر آندا ہے، میں آدیاں یا اللہ پتر تے میرا بڑا سونا ہے، پر میرے ربا ہے جو یتیم، اس یتیم دا خیال کون کرے گا؟ عاطف غیبی جو آواز آندی ہے، آمنہ تینوں پتہ نہیں ہے تے یتیم، لیکن جو خدا دا محبوب بن کے آیا ہے، اللہ ادھے بارے اعلان کرے گا، علم یجد کا یتیما فآوا، اللہ ادھے بارے اعلان کرے گا کہ اس یتیم دا والی میں آپ، اس یتیم دا وارث میں آپ، آمنہ اے یتیم نہیں، اے تے یتیمہ دا والی بن کے آ رہے آئے، اے تے یتیمہ دا خیال کرن والا آ رہے آئے، اور میرے قابل احترام بزرگوں تے دوستو کوئی شک نہیں، سونے نبی نے آ کے یتیمہ دے حق دسے نے، سونے نبی نے آ کے یتیمہ دا خیال کرنا دسے آئے، میرے تے تواڈے آقا ساری کائنات دے آقا ایک مرتبہ عید دی نماز واسطے جناب والا عیدگاہ دے اندر تشریف لے کے جا رہے نے، حضور نے راستے دے اندر ویکھیا باقی بچے کھیڑ دے پے نے، ہس دے تے مسکران دے پے نے، نویں کپڑے پائے ہوئے نے، ایک بچہ ایک کونے دے اندر بے کے میلے کچھلے کپڑیاں دے اندر منہ بھی دھوتا ہے کوئی نہیں، نہاتا بھی کوئی نہیں، کپڑے بھی گندے نے، اور اکھاں دے وچوں آنسو بہارے آئے، اور ہوندہ پیا ایک پاسے بے کے شان والے نبی دا گزر ہویا، سونے نبی نے بیک لیا، پیارے آقا قریب تشریف لے گئے نے، حضور نے بچے نو اٹھایا، آپ نے فرمایا او بچے آج تے عید دا دن میں اے سارے بچے نویں کپڑے پا کے خوشبواں لا کے اے جناب والا ہستے تے مسکران دے پہنے، پترا تو عید والے دن کیوں رو رہے ہیں؟ اور زیادہ آنسو آ گئے بچے دے تے رو کے کہنے لگا سونے میں کیویں مسکراواں، میں کیویں خوشیاں مناواں، انہاں دیاں تے ماما بھی زندہ نے، انہاں دے تے باپ بھی زندہ نے، سونے میں او بچہ ماں جدی اماں بھی دنیا دے اندر کوئی نہیں، جدا ابو بھی دنیا دے اندر کوئی نہیں، مینوں نواوے کون، میرے منہ کون دھلاوے، سونے مینوں کپڑے کون پواوے، تے میرا خیال کون کرے، میرے نبی دیاں اکھاں دے وچوں آنسو آ گئے نے، حضور رون لگ گئے، آپ نو اپنی یتیمی یاد آ گئی ہے، میرے نبی نے عید دی نماز مؤخر فرما دیتی ہے، فرمایا میرے صحابہ انتظار کرو میں تھوڑی دیر تو بعد آ رہا ہاں، حضور نے بچے نو اٹھایا اپنے سینے دے نال لایا، میرے آقا اپنے گھر تشریف لے گئے نے، حضور نے اپنی گھر والی نو فرمایا عائشہ جی یا رسول اللہ، فرمایا میری فلاں چادر گھر دے اندر موجود ہے، جی جی یا رسول اللہ اے مزمل سے مدثر والی چادر موجود ہے، آپ نے فرمایا عائشہ میری چادر دے دو ٹکڑے کر، ایک ٹکڑے دے نال اس بچے دا تہبند بنا دے، چادر بنا دے، اور دوسرے ٹکڑے دے نال اس بچے دی کمیز بنا دے، حضرت عائشہ نے کپڑے بنائے، حضور نے یتیم نو کپڑے پوائے، میرے آقا نے خوشبوئاں لائیاں، حضور نے انگلی پکڑائیے، آپ علیہ السلام اس بچے نو نال لے کے جس ویلے اسی میدان دے وچوں گزرے نے، ہنو بچہ اس میدان دے اندر پہنچیا، میرے آقا نے فرمایا بیٹا ہن ذرا انہاں دے سامنے
مسکرا کے بکھانا ہن ذرا خوشیاں منا کے بکھانا ہن بچہ مسکراندا جا رہا ہے خوشیاں مناندا جا رہا ہے بچے کہن لگے تھوڑی دیر پہلے تے روندا پیا سے ہن مسکراندا نظر آندا ہے کہن لگا تانوں پتہ نہیں اللہ نے مینوں ہن ایسی ماں دے دتی ہے ساری کائنات دیاں ماواں اس ماں دی عظمت تو قربان کر دیواں اللہ نے مینوں عائشہ جیسی ماں دے دیتی ہے اور فرمایا میرے رب نے مینوں ایسا باپ عطا کر دیتا ہے ساری کائنات دے باپ میں اس دی عظمت تو قربان کر دے ماں اور میرے نبی نے اعلان فرمایا ہے بیٹا آج تو بعد عائشہ تیری ماں ہے اور محمد کریم تیرے باپ نے اس واسطے میں خوشیاں کیویں نہ مناواں میرے قابل احترام بزرگوں اور دوستو عرض کر رہا سا او شان والا نبی او عظمت والا نبی حضرت آمنہ فرماندیاں نے مینوں دے سر تے یتیمی نظر آندی ہے رب کائنات نے فرمایا آمنہ تو دے سر تے یتیمیاں ویکھ کے پریشان ہے میں اس نو اپنا محبوب بنا لے آئے تو سوچ رہی ہے یا اللہ لوکی اپنے بچیاں نو سیرا کرویندے انہاں نو چلیندے نے پھریندے نے انگلیاں نپا کے آسے پاسے لے کے جاندے نے آمنہ تیرے پتر دی انگلی نپن والا اور کوئی نہیں ہوئے گا میں جبریل نو عرشاں تو بھیج کے ایدی سواری دی لگام دے ہاتھ دے اندر دیواں گا اور اعلان کراں گا جبریل ذرا جلدی کر میں اعلان کر داواں سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى میں اپنے محبوب نو سیرا کراواں گا آمنہ میں آسمانہ دا چانے دے واسطے کھڑونا بنا دے مانگا قابل احترام دوستو ایسیاں عظمتہ اللہ نے عطا فرمائیاں نے ایسیاں شانہ تے مقام تے مرتبے اللہ نے عطا فرمائے نے اپنے محبوب نو حضور علیہ السلام اتنا مقام لے کے آگئے اور رب کائنات نے فرمایا سونیا ذرا اپنی امت میرا اے پیغام بھی سنا دینا اللہ نے تو انہوں بھیجیا کیوں ہے آپ دی ولادت دا مقصد کی ہے آپ دنیا تے آئے کیوں نے اللہ ہو کیڑا پیغام ہے رب کائنات نے فرمایا سونیا تو میرا پیغمبر ہے محمد الرسول اللہ سونیا میں تنوں اپنا رسول بنایا ہے میں اپنا نبی بنایا ہے میں اپنا پیغمبر بنایا ہے محبوبہ تیرا کم میں لوگانوں میرا پیغام سنا دینا لوگانوں میرا میسج دے دینا لوگانوں میریاں گلاں دس دینا ربا پھر کی ہوئے گا فرمایا سونیا جڑا بندہ چاہے گا مینوں کامیابیاں مل جان جڑا بندہ چاہے گا مینوں نجات مل جاوے سونیا جڑا تیری گل من کے چلنا شروع کر دے گا میں انہوں کامیابیاں عطا کر دے گا وہ دی دنیا بھی بن جاوے گی وہ دی آخرت بھی بن جاوے گی میرے قابل احترام بزرگوں تے دوستو پھر میرے آقا نے آ کے ساریاں گلاں سمجھائیاں نے حضور نے ساریاں گلاں دسیاں نے حضور دے آن تو پہلے معاشرہ انہیں بگڑ چکائی ماں دا کوئی پتہ نہیں ماں دی کی عزت ہے باپ دی قدر دا کوئی پتہ نہیں باپ دا کی وقار ہے بہنہ دے حق دا پتہ کوئی نہیں بیٹیاں دے حق دا پتہ کوئی نہیں میرے آقا نے آ کے ساریاں گلنا خود سمجھائیاں نے حضور علیہ السلام تشریف فرمانے دروازے تے دستک ہوئی ہے ایک صحابی دروازے تے گئے نے ایک بڑی عورت کھڑی ہوئی ہے جا کے کہہ دیئے اوہ نبی دے غلامہ نبی دے صحابیہ جا اپنے نبی نو دس دروازے تے تیری اماں آئی ہوئی ہے دروازے تے کون آئی ہے تیری اماں آئی ہے
اما حلیمہ جس اما نے ساڈے نبی نو دودھ پلایا، صحابی نے جا کے دسیا یا رسول اللہ دروازے تے ایک عورت آئی ہے اور آدھی جا اپنے نبی نو دس دروازے تے تیری اما آئی ہے۔ تھمے والی دے غیور مسلمانہ میرے نبی نو پیغام ملیا، سونے نبی جلدی دے نال اٹھے نے اور شان والے نبی دروازے تے آئے نے، اما حلیمہ دروازے تے موجود ہے۔ میرے نبی نے جلدی جلدی اپنی اما دی انگلی پکڑیے، حضور نے اما دے کولوں گٹھڑی لے لئیے، میرے آقا اپنی اما دی گٹھڑی لے کے اپنی اما دی انگلی پکڑ کے اپنے گھر دے اندر لے کے آ رہے نے۔ ایک صحابی دوڑ کے آیا، یا رسول اللہ ایک گٹھڑی میں چاہ لینا ہوا۔ حضور نے فرمایا نہیں نہیں، آج میں نو اپنی ماں دا کم کر کے اپنی امت نو تعلیم دے لین دے۔ او میرے امتیا ماں دا کم کر دیاں بوجھ محسوس نہ کری، اپنی ماں دے کم کر دیاں اپنے آپ نو دکھ دے تکلیف دے اندر محسوس نہ کری۔ آج میں ساری کائنات دا سردار ہاں، میں تیرا نبی ہاں، پر اپنی ماں دا کم اپنے ہتھاں دے نال کر رہا ہاں۔ حضور اندر لے گئے نے، آپ نے اپنی گھر والی نو بلایا، جی میری گھر والی دے قریب آنا۔ حضور دی گھر والی، حضور دی بیوی قریب آ گئی ہے۔ آپ نے فرمایا گھر دے اندر دودھ موجود ہے؟ جی جی یا رسول اللہ دودھ موجود ہے۔ فرمایا جلدی کر پیالے دے اندر پا کے لے آ۔ حضور دی گھر والی دودھ پیالے دے اندر پا کے لے آئیے، کہنی ہے یا رسول اللہ اس اما نو دودھ میں پلا دینیا۔ حضور نے فرمایا نہیں نہیں، میں اپنی امت نو تعلیم بھی تا دیونی ہے نا۔ حضور نے پیالہ اپنے ہتھاں دے اندر پکڑیا، پیالہ لے کے میرے آقا اپنے ہتھاں دے نال اپنی اما نو دودھ پلا رہے نے۔ حضور اپنے ہتھاں نال پلا رہے نے اور اپنی امت نو تعلیم دے رہے نے۔ او میرے امتیا خیال کری خیال کری، اگر ایسا ٹائم آوے تیرے ماں تے باپ بڑھے ہو جان، ہتھاں دے اندر کمزوریاں آ جان، او برتن پکڑ نہ سکن، ہاتھ کم دے ہوئن، پھر لوگاں تے نسٹ دے بھی فلاں کرے گا تے فلاں کرے گا، میری بیوی کر لوے گی تے فلاں کر لوے گا۔ فرمایا نہیں نہیں، پھر اپنے ہتھاں دے نال اپنی ماں دی خدمت کریں۔ اے سونے نبی دے آون دا مقصد، سونے نبی نے گلاں کے تینوں سمجھائیاں نے، اور پیارے آقا نے فرمایا ان الجنت تحت اقدام الامہات۔ اور میرے امتیا اللہ نے جنت ماں دے قدمہ دے اندر سجا دیتی ہے۔ جنہ گھراں وچ ماں نہیں ہوندی انہاں گھراں وچ چھاں نہیں ہوندی۔ فرمایا ماں دی خدمت کر رب جنت عطا کرے گا، باپ دی خدمت کر اللہ تیرے واسطے جنت دے دروازے کھول دے گا۔ حضور نے فرمایا دسیا میرے نبی نے، اور میرے امتیا خیال کری اس تیرے بڑھے باپ نو اللہ نے جنت دا دروازہ بنا دیتا ہی۔ فرمایا نمازاں پڑھ، روزے رکھ، حج کر، صدقے سے خیراتاں کر، لیکن اگر اپنے ماں تے باپ راضی نہ کرے سے، انہاں دی خدمت نہ کرے سے، پھر ادوں تک جنت نہ مل سی جدوں تک انہاں دی رضا شامل حال نہ ہو سی۔ فرمایا صرف نمازہ نہیں، صرف روزے نہیں کہ میں نمازی تے ہاں، اور ماں نو دھکے مارے، نمازی ہیں پیو نو دھکے مارے، حاجی ہیں روزے دار ہیں، ماں تے باپ دی پرواہ نہ کریں۔ فرمایا ایڈی سوکھی پھر جنت نہیں ہے۔ اللہ نے تیرے باپ نو جنت دا دروازہ بنایا اور اللہ نے تیرے ماں دے قدمہ تلے جنت بسائی ہے۔ فرمایا نہ دعا دا خیال کرے سے پھر اللہ تیرے واسطے جنت دے دروازے کھول دے سی۔ میرے قابل احترام بزرگ اور دوستو، میں عرض کر رہا
میرے آقا امام الانبیاء سید الکونین تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم آپ نو رب کائنات نے بھیجیا میرے سونیا جا کے اپنی امت نو ایک کم سکھا دینا جڑے کم کر کے وہ جنت دے وارث بنن گے دوستو پھر سونے نبی نے آ کے اپنی امت نو ہر وہ کم سکھایا ہے جڑا رب دے نال ملان والا ہے جڑا جنت دے اندر پہنچان والا ہے آج اسی سارے سونے نبی دے نال محبت کرن والے ہیں سارے نبی دا نام لے کے خوشیاں منان والے ہیں لیکن دوستا آج دی محفل دا پیغام لے کے جا کہ جویں اسی نبی دے نال محبت دے دعوے کر دے انجے نبی دے نال وفا بھی کریے انجے نبی دیاں گلاں بھی منیے اسی دعوے دے اندر تے کہنے جناب میں نبی تے صدقے تے قربان جانیاں سونے نبی تے صدقے تے قربان جانیاں جے ٹائم آوے نا یار گل من لے نبی دی اس ویلے ملتان جانیاں اس ویلے بارو بار پھر کوئی پتہ نہیں نبی والا راستہ کیڑا ہے کوئی پتہ نہیں نبی دا طریقہ کی ہے کوئی پتہ نہیں نبی دی شریعت کی ہے کوئی پتہ نہیں نبی دا کم کی ہے میرے قابل احترام دوستا نا دا مسلمان نہ بن کم دا مسلمان بن اور ساریاں رسمہ چھٹ ونجن کوئی پرواہ نہیں ساری دنیا دے طریقے رہ ونجن کوئی پرواہ نہیں اپنی زندگی دا اصول بنا لے میں او کم کرنا ہے جدے اندر خدا بھی راضی ہوئے تے مصطفیٰ بھی راضی ہوئے فرمایا جس ویلے اے راہ ٹر سے اللہ دی قسم اللہ تیری دنیا بھی بنا دے سی اللہ تیری آخرت بھی بنا دے سی فرمایا جڑے کم نبی پاک نے دسے نے او کرن والا بن جا جنہ کما تو نبی پاک نے روک دیتا ہے انہاں تو رک جا فرمایا ایک کام کرنا تیرا کام ہے دنیا آخرت دیاں کامیابیاں عطا کر دینا رب کائنات دا کام ہے آج لوگاں نو دسیے یار نبی دی سنت ہی ہے نبی دا طریقہ ہی ہے لوگ جواب دے کے کہنے نے مولوی صاحب گل تیری بھی ٹھیک ہے طریقہ نبی دا ہی ہے پر میرا جو پیو دا دائنگ نہیں کردا میں کیویں کرنا پھر سن دوستا اج دی محفل دا پیغام ہے اسا کلمہ نبی دا پڑھیا ہے کہ پیو دا دے دا پڑھیا ہے کلمہ کہندا پڑھیا بھائی سونے نبی دا یا پیو دا نبی پاک دا یا دادے دا تو پھر بندہ آکھے استاد جی گل تو آدھی ٹھیک ہے پر سادہ جو پیو دادا انجے نہیں کریں دا اساں کیویں کریے دوستا پیو دادا کرے یا نہ کرے تو تے میں او کرنا ہے جڑا ساڈے نبی نے کیتا ہے ساڈے نبی نے دسیا ہے ساری دنیا دے طریقے رہ ونجن کوئی پرواہ نہیں نبی دا طریقہ نہ روے نبی پاک دی سنت نہ روے اس واسطے دوستا اگر کوئی بندہ کہ یار خیر ہے ایک کام کرن دے اندر کیڑی حرج ہے یار کام تا بڑا چنگا ہے کام تا بڑا سونا ہے تو جواب دیونا ہے مینوں ہکو گل دس میرے نبی نے کیتا ہے میرے نبی نے اپنے صحابہ نو سکھایا ہے جے میرے نبی نے کیتا میرے نبی نے اپنے صحابہ نو سکھایا مینوں ہور دلیلاں دی لوڑ کوئی نہیں میں اکھاں بند کر کے کام کراں گا ادھے اندر نجات ہے اور اگر میرے نبی نے نہیں کیتا میرے نبی دے صحابہ نے نہیں کیتا پھر آج دا کوئی بندہ نبی دے صحابہ تو وڈا عاشق رسول نہیں بن سکدا نبی دے صحابہ تو وڈا نبی نال محبت کرن والا نہیں بن سکدا پھر چھوڑ دے اور انہوں جواب دے میاں تیرا کم چنگا ہوئے یا مندہ ہوئے مینوں کوئی غرض نہیں ہو دے نال میں تا او کرنا ہے جڑے میرے نبی دی سنت ہے جڑا میرے نبی دا طریقہ ہے میرے نبی دی شریعت ہے دوستا انج کم کرنا تے
تیرا کم ہے، تیری دنیا تے آخرت چمکا دینا رب کائنات دا کم ہے۔ اللہ نے جنت بنائیے انہاں لوگاں دے واسطے جڑے دنیا دے اندر رہ کے نبی دی غلامی کر دینے، دنیا دے اندر رہ کے نبی دی غلامی کر دینے۔ اور غلامی کس نو کہندے نے دوستو؟ غلامی دا نام نہیں، نبی دا نام آئے جھوم جا، نبی دا کام آئے گھوم جا، اپنی مرضیاں تے لگ جا، ادا نام غلامی نہیں ہے۔ غلامی ادا نام ہے تیرا تے میرا چہرہ ہوئے، دنیا والے جو مرضی آکھن تو تے میں آکھیے جناب والا توڑا تے میرا چہرہ انہیں ہوئے گا جو میں سونے نبی دا رب نے بنایا ہے۔ میرا نبی داڑی والا، آج تو تے میں نبی دے غلام کہلوا کے بغیر داڑی تو کمیں پھر دے ودیاں، کل اپنے نبی نو کمیں منہ دکھاواں گے دوستا۔ آج اپنا تحیہ کر لے، اپنے آپ دے نال وعدہ کر لے، میں اپنے چہرے نو انج بناواں گا جویں چہرہ میرے نبی دا ہے، میرا اخلاق، میری صورت، میری سیرت، میرا کردار انج بن ونجے جویں اللہ نے میرے نبی دا بنایا ہے۔ پھر انج بننا تیرا کم ہے، جنت دا وارث بنا دینا رب کائنات دا کم ہے۔ کیوں؟ اس واسطے کہ نہ خاصاں دے لئیے نہ آمان دے لئیے، نہ خاصاں دے لئیے نہ آمان دے لئیے، جنت نبی دے غلام دے لئیے۔ دعا ہے رب کائنات اسا سارے انہوں سنے نبی دا سچا تے سچا غلام بنائے، اپنے نبی دا تابعدار بنائے، اپنے نبی دا سچا وفادار بنائے۔ دوستو ربیع الاول دا مہینہ ایسا ہے کہ اندر کوئی دن ایسا نہیں ہوندہ کہ انجی یار تواڈی ورگی پیاری محفل نہ ہوئے اور انجی یار تقریر نہ ہوئے، لہذا سوی انسان تقریراں کر کر کے اور گلے بھی جواب دیتی ودن۔ بہرحال ادھے باوجود جڑی گل میں کر سکدا سا میں تواڈے سامنے عرض کر دیتی ہے۔ اللہ تو دعا ہے رب کائنات میری اس حاضری نو قبول فرمائے اور اللہ کریم تواڈے میرے واسطے اس حاضری نو ذریعہ نجات بنائے۔ انشاءاللہ زندگی باقی، ملاقات باقی۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔